اساں کملی والے دا میلاد منایا، ساڈے تاں مسئلے حل تھی گئے۔ کہ نہ اس دے نال دا کوئی نبیاں چوں نبی آیا، نہ اس دے نال دا کوئی نبیاں چوں نبی آیا، کہ جتھاں جبریل نہیں گیا، سوہنا اتھوں وی تھی آیا۔ توجہ ہوندی تاں گل سمجھ وی آندی نا۔ کہ نہ اس دے نال دا کوئی نبیاں چوں نبی آیا، نہ اس دے نال دا کوئی نبیاں چوں نبی آیا۔ سیدنا جبریل امین میرے آقا کی بارگاہ میں حاضر ہوتے ہیں، عرض کرتے ہیں، آقا یا رسول اللہ، اللہ نے میری ڈیوٹی لگائی ہے، میں اللہ کے پیغام اللہ کے نبیوں تک پہنچاتا رہا ہوں۔ آقا، میں اللہ کا پیغام لے کے آدم علیہ السلام کی بارگاہ میں آیا، میں نے آدم علیہ السلام کو دیکھا۔ میں اللہ کا پیغام لے کے شیث علیہ السلام کی بارگاہ میں آیا، میں نے شیث علیہ السلام کو دیکھا۔ میں نے ہود علیہ السلام کو دیکھا، میں نے لوط علیہ السلام کو دیکھا، میں نے عیسیٰ علیہ السلام کو دیکھا، موسیٰ علیہ السلام کو دیکھا، ہارون علیہ السلام کو دیکھا، یوسف علیہ السلام کو دیکھا، یونس علیہ السلام کو دیکھا۔ میں نے جنت کو دیکھا، جنت کے محلات کو دیکھا، جنت کے باغات کو دیکھا۔ میں نے زمین کو دیکھا، زمین کا شرق دیکھا، غرب دیکھا، شمال دیکھا، جنوب دیکھا۔ آقا، میں نے کائنات کا ذرہ ذرہ دیکھا، مجھے اس رب کی قسم، آقا، آپ سے بڑھ کر حسین و جمیل کوئی نہ دیکھا۔ کہ نہ اس دے نال دا کوئی نبیاں چوں نبی آیا، جتھاں جبریل نہیں گیا، سوہنا اتھوں وی تھی آیا۔ ہاں، جتھاں جبریل نہیں گیا، سوہنا اتھوں وی تھی آیا۔ اور امت بخشوا کے ول آیا، انعاماں نال لدی آیا۔ امت بخشوا کے ول آیا، انعاماں نال لدی آیا۔ قبلہ قاری صاحب، بھائی نذیر صاحب، نمبردار صاحبان اور ظہور نورانی بھائی، آخری مصرعے دے اندر اک لفظ استعمال ہو رہیا ہے، جی آیاں۔ جی آیاں۔ کوئی کسے دے آون تے خوش ہووے نا، تے آکھدا جی آیاں، ویلکم، جی آیاں۔ اور چوتھے مصرعے دے وچ کون کس نوں جی آیاں نوں آکھ رہیا ہے؟ اور گل اتنی پیاری ہے، اگر دل آکھے تے اتنی تے سبحان اللہ کہہ دینا کہ مکین گنبد خضرا وی راضی ہو جاون کہ نہ اس دے نال دا کوئی نبیاں چوں نبی آیا، جتھاں جبریل نہیں گیا، سوہنا اتھوں وی تھی آیا۔ امت بخشوا کے ول آیا، انعاماں نال لدی آیا۔ بھئی اوہدی شاناں دی حد کوئی نہیں، جینوں رب فرماوے جی آیاں۔ اوہدی شاناں دی حد کوئی نہیں، جینوں رب فرماوے جی آیاں۔ کہ کائنات تمامی ہک پاسے ہے، پنج تن دا گھرانہ ہک پاسے۔ کائنات تمامی ہک پاسے ہے، پنج تن دا گھرانہ ہک پاسے۔ نبی مرسل سارے ہک پاسے، حسنین دا نانا ہک پاسے۔ حسنین دا نانا ہک پاسے۔